قرآن تے پڑھیا امام اعظم ابو حنیفہ جڑے حج تے گئے تے 11ویں دن رخصت پوچھا، فرمایا میں جانا چاہتا، علماء آگے آ گئے، انہاں کیا حضور اجے تے اسی مسئلے پوچھنے ہیں تواڈے کو، تسی کدھر جانا ہے؟ فرمایا یار میری طبی مجبوری ہے، میں مدینہ پاک چھوڑنا ہے۔ علماء نے پوچھا جی کیوں چھوڑنا ہے؟ فرمایا 11 دن ہو گئے میں حدود مدینہ پیشاب نہیں کیتا۔ اے امام اعظم ابو حنیفہ، امام ابو یوسف فرماندے ہیں جدوں اسی غسل دین لگے نا، قرآن انہاں پڑھیا، انہاں قرآن نہیں پڑھیا جنہاں دے مرن تو بعد چہرے بھی نہ وکھائے جان۔ امام ابو یوسف کہندے ہیں جدوں اسی امام صاحب دے کپڑے لائے نا غسل دین واسطے، استاد ہن نا امام ابو یوسف دے، تے جدوں کپڑے لائے تے پیشانی تے لکھی گئی قرآن دی آیت، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ امام صاحب دی پیشانی تے قرآن اے پڑھیا جی، ہجوم بڑا تھا اس لیے ہم نے چہرہ نہیں دکھایا، وہ چہرہ دیکھنے کے قابل نہیں تھا۔ ہاں امام اعظم کا امام ابو یوسف کہہ دیں جیسے دایاں بازو انج کیتا تے تھے لکھیا ہوئی انا لا نضیع اجر من احسن عملا، اور جڑے چنگے عمل کرن اسی انہاں دے ضائع نہیں کردے، تے فرماندے جدوں بایاں بازو کھولیا تے لکھیا سی انا کذالک نجزی المحسنین، ہاں جڑے محسن ہیں سانو انہاں نوں اسی طرح بدلے دیندے ہیں۔ امام ابو یوسف کہندے ہیں جدوں اسی آپ دا کرتا لایا سینے تو تے اوتھے قرآن دی آیت لکھی سی یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ اے لوگن جنہاں قرآن پڑھیا تے اے جڑے ایتھے مدرسے دے ساڈے منڈے انشاءاللہ فارغ ہون گے نا قرآن پڑھیا، حضور دی غلامی تو بغیر کیڑا قرآن ہے جناب، اے انہاں قرآن پڑھیا ہے جی، قرآن حضور دی محبت دی گل ہی کوئی نہ کرے زندگی تے کیڑا قرآن ہے بھائی؟ اے پڑھیا پیر میر علی شاہ نے، ہن میں جڑی گل کرن لگا کہ حضور دی طاقت پیچھے ہوے تے پھر سارے کام ٹھیک ہو جاندے، تے اس تو بغیر تبلیغاں کاڑے منہ ہی ہوندے رہندے ساری زندگی، دروگا جہنم خاص قسم دی کاڑا منہ تے چھاندی رہندی۔ سنی جہو جہا رنگ والا ہوے ویکھو مینوں تو کسے دے چہرے تے پریشانی نہیں نظر ہے، کوئی پریشان کیوں؟ اس واسطے کہ ساڑھے زبان چ کوئی نکل ہی نہیں سکتا اللہ دے پیاریاں دے بارے، اسی جدوں گل کریں گے سونی گل کریں گے۔